بسم الله الرحمن الرحيم. مڈھ بنھنا اللہ تعالیٰ دے ناں نال، جیہڑا حدوں مہربان تے بہوں رحم کرن آلا اے۔ والشمس وضحاها۔ سونہہ اے سورج دی تے اس دی دھپ دی۔ والقمر إذا تلاها۔ تے چن دی جدوں اوہ اس دے پچھے آ ویندا اے۔ والنهار إذا جلاها۔ تے دیہاڑ دی جدوں اوہ اس نوں سورج وکھا چھڈے۔ والليل إذا يغشاها۔ تے رات دی جدوں اوہ اس نوں ڈھک لیندی اے۔ والسماء وما بناها۔ تے آسمان دی تے اس ہستی اللہ دی جس نے اس نوں بنایا۔ والأرض وما طحاها۔ تے بھوئیں دی تے اس ہستی دی جس نے اس نوں وچھایا۔ ونفس وما سواها۔ تے نفس آدم دی تے اس ہستی دی جس نے اس نوں ٹھیک کیتا۔ فألهمها فجورها وتقواها۔ وت اس نوں مت دتی اس دی بھیڑیائی تے بھلیائی دی۔ قد أفلح من زكاها۔ اکا کوئی شک ہی نہیں، اس دا بیڑا پار ہو گیا جس نے اس نوں سانبھیا۔ وقد خاب من دساها۔ تے اکا کوئی شک ہی نہیں، اس دا بیڑا غرق ہو گیا جس نے اس نوں ربوڑیا۔ كذبت ثمود بطغواها۔ قوم ثمود نے اپنی آکڑ توں صالح علیہ السلام نوں نہ منیا۔ إذ انبعث أشقاها۔ جدن اٹھ کھلوتا اس دا وڈا بھیڑے مقدراں آلا۔ فقال لهم رسول الله ناقة الله وسقياها۔ وت انہاں نوں اللہ دے رسول نے آکھیا، با اللہ دی اٹھنی تے اس دے پانی پین دی واری دا دھیان رکھیا ہے۔ فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها۔ وت اس نوں انہاں نہ منیا، اس دیاں کچاں کپ چھڈیاں۔ وت انہاں دا رب انہاں دے گناہ پاروں انہاں تے کڑی گیا۔ وت اس بستی نوں پدھرا کر چھڈیا۔ ولا يخاف عقباها۔ تے اوہ انہاں دی اخیر کولوں نہیں ڈردا۔